حضرات محترم ہیر کیونکہ کنٹیکسٹ ہے ہیر رانجا سیتی جوگی کھیڑا قیدو چوچک ملکی یہ سارے کردار نے جس طرح میاں صاحب لجپال دے کردار نے سیف الملوک شہزادہ بدیع الجمال پری تسی تے اس علاقے دے ہو میاں صاحب دے علاقے دے دوستان عزیز اس طرح سیتی موت ہے ہیر روح ہے رانجا کلبوت ہے کھیڑا اسرائیل ہے رنگ پور کھیریاں دا ہے جہان ہے ملکی تے چوچک ہیر دے ماں دے پیو دین دے فقہ دے اصول نے جنو بیلیو مترو میں جڑا تواڈے سامنے شعر پیش کرن لگا او دے وچ سورہ فاتحہ ہے کی ہے سورہ فاتحہ ہیر دا جدوں نکاح ہویا نا تے قاضی نے کہا کہ نکاح جائز نہیں کئی دو پوچھدا ہے کئی دو لو بی بی آجرا حضرت ابراہیم علیہ السلام جدوں حضرت اسماعیل نو لے کے چلے نا تے فورن شیطان آیا تے بی بی نے پڑھیا اللہ حول ولا قوہ بی بی آجرا نو شیطان پوچھدا ہے کہ بی بی تانوں ایڈی چھتی کیویں پتہ لگا کہ میں آ گیا بی بی فرماندے نے جڑا نبی دے ذہن تے شک کرے او شیطان ہی ہوندا ہے تواڈے سمجھن تے صدقے جاواں جڑا نبی دے ذہن تے شک کرے او شیطان ہی ہوندا ہے قاضی کہندا نکاح جائز نہیں میں فقر دے ڈیرے تے پڑھ رہا تے سمجھدار لوکاں وچ پڑھ رہا قاضی کہندا نکاح جائز نہیں کئی تو پوچھدا کیوں ہیر کہندی اے کدی نکاح تے نکاح نہیں ہویا کدی نکاح تے نکاح نہیں ہویا ملکی تے چوچک پوچھدے نے وجہ تے ہیر اگوں کہندی اے وے اجے آدم دا نام نشان نہیں سی لائی رانجے دے نال پریت مائے نی سجدہ رانجے نو کیتا میں اس ویلے ہو کوئی شے نہیں سی کعبہ مسیت مائے ماں کہندی تیرے مکھ تو لالیاں رس گئیاں کنے بلاں دا ہسا اڑا دتا نی گلی لکڑی وانگ پئی توخنی ہے کدے بول ولیاں تا دتا تے اگو ماں نو ہیر کہندی اے اگاں ہو کے توں وی رنگا چنی اے میرے رانجے دے ہی سارے رنگ مائے جیڑا رانجے تو پہلوں سی بت خانہ تے بیت اللہ لگے او ہو چنگ مائے میرے رانجے دی مثل نہیں ہور کوئی او دی ذات لا جواب مائے نی چودہ طبق بنے او دے نور وچوں ہو او دے نور وچوں روشن آفتاب مائے دوستو قاضی ملکی چوچک تے قیدو اینا چواں دے پاسے ویکھ کے ہیر کہندی اے واریس شاہ سرکار دا شعر جدے سورہ فاتحہ مولا علی سرکار نے کسے پوچھا جدوں تسی سجدہ کردے ہو کدی رب ویکھیا علی پاک فرماندے نے میں انہاں تک سجدہ ہی نہیں کردا جنہاں تک انہوں ویکھ نہیں لیدا لو اس شعر دا مطلب تے تشریح واریس شاہ نے بیان کیتی ہے ہیر دی زبانی تے قاضی نال مخاطب ہو کے پوے کر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیئے کاذبین قاضی منہوں بول اولڑے بول نائیں
مراد ہوویں مشرے کین قاضی قدر عشق دا قدر عشق دا عاشقاں صادقاں نوں چاخ مار دینے جاہلین قاضی سچ آکھنے تو عاشق نہیں مڑ دے تے قول ان کن تم سادے کین قاضی رانجے رب دے او رانجے رب دے وچ جے میں وٹھ جانا درجے عشق دے کیویں ٹین قاضی حسن حسن چاک داتے جلوہ ذات ربی ہیر ویکھے آئی نال یقین قاضی تے ہیر قاضی الوے کہندی اے نقش چاک دے نقش چاک دے حرف تبار کلا نقش رانجے دے نین نقش جڑے نے نقش چاک دے حرف تبار کلا خوش خط لکھے خالقین قاضی رخ یار دا رخ یار دا صفا قرآن دائے ہو تے نبی نور ختم المرسلین قاضی لو دوستو سورہ فاتحہ جڑی ہیر نے قاضی نو کہی ہے سماعت فرماؤ ہیر کہندی ہے اعوذ باللہ من الشیطان پڑھ کے ویکیتا رد شیطان لین قاضی اک دے بسم اللہ اک دے بسم اللہ الرحمن کھولے نراہیم تھی میں صاحب دین قاضی پوے نظر آکھاں الحمدللہ وے قاضی آ توں جڑی نماز پڑھنا ہے نا توں خرے رب نوں ویندا ہے کہ نہیں میں جڑے رانجے دی نماز پڑھنی اونوں ویکھ کے کہنی ہاں کی وے پوے نظر آکھاں الحمدللہ آوے یاد رب العالمین قاضی بخش الرحمن الرحیم اللہ روز حشر مالک یوم دین قاضی پوجا صدق تو ایاکا نعبدو وا ایاکا نستعین قاضی اہدن صراط المستقیم سدھے تے ٹراں راہ صراط اللازین قاضی لکھ نعمتاں انعمتاں علیہم اوپر انہاں جو اہل
سفین قاضی وے من حکم غیر مغدوب علیہم ہو تے ہوئی امر دی ہیر تلقین قاضی. دوستو اس کلام واسطے جنی میں محنت کیتی ہے میں انشاءاللہ اپنے ٹائم دے اندر ہی چھوڑا گا. سماعت فرمانا, ہیر قاضی نو کہندی ہے جنہ شک کیتا اوے جنہ شک کیتا او گمراہ ہوئے تے پڑھ کے ویخ ولدوالین قاضی ایک وار جے رانجنا دید دے وے ہو وے آنکھاں مکھ تھی لکھ آمین قاضی رانجھا دید. میاں صاحب رانجھا دید شہید حسین مینو وے رانجھا دید شہید حسین مینو تے کھیڑا شمر یزید لعین قاضی متھا چاک دا خاص محراب مسجد خائے سجدے پیہاں نال یقین قاضی آوے رہ سر دتیاں میں لکھ وٹاں ہووے عشق ولوں آفرین قاضی پچھے عشق دے موت شہید مینو ہو حاجت نہیں تجہیز تکفین قاضی چون دی جان جے کرا قبول کھیڑا او نکر جا میں وچ زمین قاضی توکھے بندیاں دے او رب جان دائی ہائے نال خبر خیر الماں کے ری قاضی سولی چڑھنا ذرا نہ فکر کرنا او مڈوں عشق دی رسم آئین قاضی وارس کول زبان تو ہار جانا ہو نہیں عاشقاں دا مذہب دین قاضی سنجی پھرا ترنجنی چین نہیں سی اے اللہ والیاں نے سانو تار آئی وارس شاہ ہے کون شریک یوس دا او جس دا رب نے کم سوار آئی بہتا بولنے دا نہیں نفع کوئی آسان نیڑیوں گل مقام نہیں ہے وارس شامیاں گل یو کریے ہو جڑی کم کے آم تے آمنی سرکار فرماتے ہیں کوئی نہیں سردار سادات باجوں شاہ علی دے باج
دربار نہیں کاٹ فقر دا باج حسین نہیں بنا صدق دے لنگنا پار نہیں سرکار فرماتے نے جتھے عشق دریا دی اوے موج آوے اوتھے اوکھیاں ترنیاں تاریاں نی او جنہ عشق تو جان قربان کیتی اوناں بخشیاں رب سرداریاں نی اے پنج پیر تیرے میرے وچ زامن تے جنہ بن کے سیدڑا پھنڈنائی وارس شاہ فقیر دا پکڑ پلا ہو او جن ٹٹیاں نو پھر گنڈنائی ماشاءاللہ اللہ نبی پاک دی پاک جان نبی دی جان حسین دی جان نبی دی جان حسین دی دیئے لمحہ سجدہ ہویا جدی تعظیم خاطر ہو ود سجدے تو شان حسین دیئے وعدے بچپن دے اوے توڑ نبھائے جنے زمان حسین دیئے ملی انہاں نو راہ نجات یارو او جنہ کیتی پہچان حسین دیئے ملی انہاں نو راہ نجات یارو جنہ کیتی پہچان حسین دیئے وارس پریم دے خوب یا گیڑ دا ہے وارس پریم دے خوب یا گیڑ دا ہے ہونتے تو سا لنگر بھی کیتا اچھی بولو وارس پریم دے خوب یا وارس پریم دے خوب یا گیڑ دا ہے وارس پیار دے گیت پیا گام دا ہے او کتے سنگلی سٹھ کے شگن بولے او تے کتے ونجلی پیا وجام دا سبحان اللہ
کتے مست الست ہو جامدا اے اوے کتے رٹھڑے یار منامدا اے ہن میرے ال ویکھیا جے میرے ال ویکھیا جے اوے جن نے گرو دوارا نہ ویکھیا اے وارس انہاں دی سمجھ نہیں آمدا اے اللہ دربار دی تیرے پاک دربار دی قسم مینو چس آ گئی میریاں سن کے تینوں وی دکھ ہویا اج دکھڑے سنون دی چس آ گئی تے میرے انجے میرے جے کمینے دے نال لا کے او تینوں توڑ نبھون دی چس آ گئی خادم مدتاں دا او ماہی رسیا سی ہو اج یار منون دے چس آ گے خادم مدتاں دا ماہی رسیا سی ہو اج یار منون دی چس آ گئی رخ پیر دا اوے تکیاں حج ہوندا اے بنا پیر دے جیون دا چج کوئی نہیں رب ملے گا مرشد ہو نیڑے او رب ملے گا مرشد ہو نیڑے ہو تے بنا مرشد دے تیری بچاونی کسے لج کوئی نہیں سامنے محترم جیڑی ربائی میں ہوں تہاڈے سامنے پیش کرن لگا ایدے وچ ایک لفظ وال اس لفظ وال تے توجہ رکھنی ہے سیدھا راستہ بندے آ چھڈ کے تے راس ترکلے نو پایا ول یارا او ولی وال کڑھا کے ول ہو گئے ہو تو
ਕੀ ਵਲ ਅੰਦਰ ਪਾਇਆ ਉਹ ਵਲ ਯਾਰਾ ਤੈਨੂੰ ਵਲ ਕੱਢਣੇ ਦਾ ਓਏ ਵਲ ਕੋਈ ਨਾ ਤੇ ਜਾਇਓ ਉਸ ਦੇ ਵਲ ਜਿਹਨੂੰ ਵਲ ਯਾਰਾ ਫਜ਼ਲ ਸ਼ਾਹ ਸਭੇ ਵਲ ਵਲ ਹੋਸਣ ਹੋ ਜੇ ਰੱਬ ਹੋਸੀ ਤੇਰੇ ਵਲ ਯਾਰਾ ਫਜ਼ਲ ਸ਼ਾਹ ਸਭੇ ਵਲ ਵਲ ਹੋਸਣ ਤੇ ਜੇ ਰੱਬ ਹੋਸੀ ਤੇਰੇ ਵਲ ਯਾਰਾ ਪਿਆਰ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਪਿਆਰ ਤਰੀਕਤ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦਰਵੇਸ਼ ਨੂੰ ਪੁੱਛਦਾ ਜਾ ਕੇ ਜੀ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਤਰੀਕਤ ਸਰਕਾਰ ਜੀ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਗੋਂ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਿਆਰ ਸ਼ਰੀਅਤ ਪਿਆਰ ਤਰੀਕਤ ਉਹ ਪਿਆਰ ਦਾ ਤਾਣਾ ਬਾਣਾ ਇਹ ਪਿਆਰ ਦੀ ਦੌਲਤ ਹੱਥ ਨਾ ਆਵੇ ਤੇ ਜੇ ਨਾ ਹੋਵੇ ਫਜ਼ਲ ਰੱਬਾਨਾ ਪਿਆਰ ਕਿਸੇ ਦਾ ਓਏ ਰੱਦ ਨਾ ਕਰਨਾ ਤੇ ਨਾ ਜ਼ਾਲਮ ਨਾਮ ਧਰਾਣਾ ਮਜ਼ਹਰ ਸ਼ਾਹ ਓਏ ਜਿੰਨੇ ਪਿਆਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਉਹਨੇ ਜੰਨਤ ਮੂਲ ਨਹੀਂ ਜਾਣਾ ਮਜ਼ਹਰ ਸ਼ਾਹ ਉਹ ਜਿੰਨੇ ਪਿਆਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹਨੇ ਜੰਨਤ ਮੂਲ ਨਹੀਂ ਜਾਣਾ ਹਨੀਫ ਸਾਗੀ ਸਾਹਿਬ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਕਵਾਲੀਆਂ ਅਕਸਰ ਆਰ ਫਰੋਜ਼ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਕ ਰੁਬਾਈ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫੜ ਕੇ ਪੈਰ ਦੇ ਨਹੁੰ ਤੋਂ ਸਿਰ ਤੀਕਰ ਫੜ ਕੇ ਪੈਰ ਦੇ ਨਹੁੰ ਤੋਂ ਬੋਲੋ ਸਿਰ ਤੀਕਰ ਫੜ ਕੇ ਪੈਰ ਦੇ ਨਹੁੰ ਤੋਂ ਉਹ ਸਿਰ ਤੀਕਰ ਖਿੱਚੇ ਖਲ ਖਿੱਚੇ ਬਾਈ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਫੜ ਕੇ ਪੈਰ ਦੇ ਨਹੁੰ ਤੋਂ ਉਹ ਸਿਰ ਤੀਕਰ ਖਿੱਚੇ ਖਲ ਤੇ ਸ਼ਾਹ ਮਨਸੂਰ ਬਣਦਾ ਏ ਲਹਿਜਾ ਪਰਖ ਬਿਲਾਲ ਦਾ ਸ਼ਮਸ ਯੁਗੇ ਅਜ਼ਾਨੇ ਤੋਂ ਹੈ ਪਰ ਰੂਹੇ ਬਿਲਾਲੀ ਨਾ ਰਹੀ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਦਾ ਸ਼ੇਰ ਏ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਫੜ ਕੇ ਪੈਰ ਦੇ ਨਹੁੰ ਤੋਂ ਸਿਰ ਦੀ ਕਰ ਓਏ ਖਿੱਚੇ ਖਲ ਤੇ ਸ਼ਾਹ ਮਨਸੂਰ ਬਣਦਾ ਲਹਿਜਾ ਪਰਖ ਬਿਲਾਲ ਦਾ ਸ਼ਮਸ ਯੁਗੇ ਹੋ ਸਾਕੀ ਵੇਖੀਏ ਕਿਵੇਂ ਸ਼ਊਰ ਬਣਦਾ ਏ ਤੇ ਬਿਨਾ ਵੇਖਿਆ ਬਿਨਾ ਵੇਖਿਆ ਉਹ ਪੱਤੀ ਕਢਾਏ ਜਿਹੜਾ ਅਵੈਸ ਨਬੀ ਦੀ ਨਜ਼ਰ ਮਨਜ਼ੂਰ ਬਣਦਾ ਏ ਇੱਕ ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਨਬੀ ਹੋ ਮੱਥਾ ਟੇਕਣ ਤੇ ਦਰੇ ਹਜ਼ੂਰ ਬਣਦਾ ਏ ਇੱਕ ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਨਬੀ ਮੱਥਾ ਟੇਕਣ ਤੇ ਦਰੇ
حضور بن دے نبی پاک دی پاک حدیث دسے. حضرات محترم اس والی دی شان سنا لگا جدے ورگا والی, بلکہ میں تے اے کہاں گا کہ کائنات نال اس والی دا موازنہ ہی نہیں کرنا چاہیے. سماعت فرمانا. نبی پاک دی پاک حدیث دسے جان نبی دی جان حسین دی یہ او لمحہ سجدہ ہویا جدی تعظیم خاطر ہو تے ود سجدے تو شان حسین دیئے او لمحہ سجدہ ہویا جدی تعظیم خاطر ہو ود سجدے تو شان حسین دیئے تے وعدے بچپن دے وعدے بچپن دے اوے توڑ نبھائے جننے تے کٹی پکی زمان حسین دیئے ملی اوناں نوں راہ نجات یارو او جنا کیتی پہچان حسین دیئے کاٹے نفے دی پھر پرواہ کا دی او جدو حق دی گل تے اڑی دائے انکھ آن تے غیرت دی مندری وچ نگ اپنے خون دا جڑی دا اے سنے بچیاں شہادت دی اوے پیگ اتے تے چوٹا عظمت دا لین لئی چڑی دا اے اے چڑھ کے نیزے دے اتے حسین دسیا ہائے او لوگو انج قرآن نو پڑی دائے چڑھ کے نیزے دے اتے حسین دسیا لوگو انج قرآن نو پڑی دائے. حضرات محترم ایک شعر ایک بند سید واریس شاہ سرکار دا لجپال فرماؤں دے نے کہ واریس شاہ دا واریس شاہ دا بولنا پہ تندر دانشمند نو غور ضرور یارو. بابا جی ذرا جلدی کرنا. اللہ اکبر. سرکار فرماندے نے کہ رانجھا رانجھا جدو ہیر رانجھے دی کھیڑے لے گئے دوستو توجہ کریا جی درویش دا کلام ہے. میں اکثر ایک گل کرنا ہوں کہ رانجھا عظمتاں دا مالک سی رانجھا توقیر دا مالک سی کیونکہ واریس شاہ نے جس رانجھے دی گل کیتی ہے او دی نالین دا صدقہ پوری کائنات بنی ہے. وہ فرما دے نے نبی پاک ہوئے چھیڑو امتاں دے رانجھن باج نہ مجین چرین قاضی واریس شاہ میاں وڈا وید رانجھا سردار ہے سب سیانے دا. سوال پیدا ہوندا ہے کہ رانجھا جوگ لین کیوں گیا. حضرات محترم
رانجے نے گھر بھی چھڈیا، یار چھڈے، احباب چھڈے، ہر شے چھڈی تے ہیر دے اتوں وار دتی تے رانجے دی ہیر پھر کھیڑا لے گیا۔ سوال پیدا ہوندا نا، اللہ اکبر۔ میں جڑا شعر تواڈے سامنے پیش کرن لگا، سوال یہ پیدا ہویا کہ رانجے دی ہیر پھر کیوں کھیڑا لے گیا؟ ہن پہنچنا تسی ہے جڑی میں گل کرنی ہے۔ جدوں کھیڑا لے گیا تے رانجے نے کیا، انج کھیڑیاں کلوں ہیر نہیں لبنے۔ رانجے کیا کہ رنگ وٹا کے جانے ہیں، رنگ وٹاوانگے تے پھر کھیڑیاں ہیر دینی ہے۔ سجنوں بیلیوں مطروں، سید وارث شاہ فرماندے نے رنگ ہور وٹا کے جا وڑیے، نال ہیر دے انگ لگا لئیے، او رب دے نور دا خوان یگما شودے ہو کے جرم وٹا لئیے، کسے جوگی تو سکھیے سہر کوئی، او چیلے ہو کے کن پڑوا لئیے، او تھے خودی گمان منظور نہیں، سر دیجئے تا پیت پا لئیے، ایک ہونا ریا فقیر میتھوں، ذرا اتنا بھی وس لا لئیے، کوئی مکھن پالیا چیکنا نرم پنڈا، ذرا سواد ویچر لا لئیے، اگے لوکاں دے چگڑے بال سے کے، اے ذرا اپنے نو چنگ لا لئیے۔ وارث شاہ محبوب نو تدوں پائیے جدوں اپنا آپ۔ مینو ایک بندہ پوچھتا انڈیا چ، کہندا جی اے دا کی مطلب ہے؟ میں کیا رب روٹی دے پھر بھی رب ہوندا، جے نہ دے تے میں پاوے پھر بھی رب ہے، جے نہ پاوے تے۔ کئی بندے کہندے نے یار درویش لنگر بڑا ورتاوندے نے، اے دا مطلب ہے لنگر نہ ورتاون تے درویش نہیں ہوندے، او ورتاون پھر بھی درویش نے، جے نہ ورتاون تے پھر بھی درویش نے۔ سجنوں بیلیو مترو، اپنی مرضی چھڈ دینا ہی محبوب نو مننا ہے۔ وارث شاہ محبوب نو تدو پائیے جدوں اپنا آپ گوا لئیے۔ لو دوستو، ٹلے تے جا کے جوگی نے، رانجے نے ہاتھ جوڑے۔ میں ایک بند سنا کے اس تو بعد پنج دن باغ دا ذکر تواڈے سامنے پیش کراں گا۔ سرکار فرماؤندے نے، ہیر دی ماں ملکی کہندی ہے تیرے مکھ تو لالیاں رس گئیاں، کنے بلاں دا آسا اڑا دتا، گلی لکڑی وانگ پئی توخنی ہے، کدے بول ولیاں تا دتا، اسی چودھری مڈ قدیم تیا، توں تے پرم وکار مجا دتا، تیرے بے موارے شباب اتے کیڑے سوز نے رنگ چڑھا دتا۔ اگوں ہیر ماں نوں کہندی ہے، ہو اگاں ہو کے تمی رنگا چنی، اگاں ہو کے، اگاں ہو کے تمی رنگا چنی، نی میرے رنج دے سارے رنگ مائے، او جیڑا رنج تو پہلو سی بت خانہ ہو بیت اللہ لگے، او چنگ مائے ਖੰਜਰ ਤੇ ਸਿੱਖ ਵੇਖਣੇ ਦਾ ਕੋਈ ਢੰਗ ਮਾਏ, ਸੋਜ ਈਸਾ ਦੇ ਵਾਂਗ ਸਲੀਬ ਉੱਤੇ ਹੋ ਨੀ ਰਾਂਝਾ ਰਾਂਝਾ ਕੂਕੇ ਅੰਗ ਅੰਗ ਮਾਏ, ਵਾਰਸ ਪ੍ਰੇਮ ਦੇ اوے وارث پیار دے گیت پیا گام دائے، کتے سنگلی سٹھ کے او شگن بولے، تے کتے ونجلی پیا وجام دائے، اوے کتے مست یا لست ہو جام دائے، تے کتے بچھڑے یار ملام دائے۔ جنہ گرو دوارا نہ ویکھے آئے،
وارس انہاں دی سمجھ نہیں آمدا اے. لو دوستو ایک من سرکار سید وارس شاہ دا رانجھا جوگ لین گیا تے ہاتھ جوڑ کے بال نات نو کہندا ہے ٹلے جا کے جوگی تے ہاتھ جوڑے سانو اپنا کرو فقیر سائیں تیرے درس دیدار دے ویکھنے نوں ہو آیا دیس پردیس میں او چیر سائیں صدق تار کے نال یقین آیا اسی چلڑے اسی چلڑے تے تسی پیر سائیں بادشاہ توجہ دوستو بادشاہ سچا اوئے رب عالماں دا ہو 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 اے فقر اوس دے ہیں وزیر سائیں تے بنا مرشدا را مرشدان رانا او ہاتھ آوے دودھ باج نہیں رجدی کھیر سائیں یاد حق دی صبر تسلیم نیچا تے تساں جگ دے نال کی او سیر سائیں اے جڑے درویش لوگ ہوندے نا انہاں دا ڈیرا ہوندا وحدت دا ڈیرا کدا ڈیرا بولو وحدت دا ڈیرا تے وحدت دے ڈیرے تے جس رنگ دا وی آوے اونوں پیار ملدا ہے سید واریس شاہ فرماؤندے نے جوڑ کے او تینوں جوڑ کے ہاتھ سلام کہندا تے کہندا بہت ظہیر اسیر سائیں اے فقر کل جہان دا آسرا اے تے تابیا فقر دے پیر امیر سائیں اے پیر تار کے لام دے ترت بنے اوے بیڑے ٹپڑے ڈونگڑے نیر سائیں حکم نال ربی مردہ کرو زندہ ہو تے میرے لباں تے دم اخیر سائیں ٹونڈا ٹونڈ کے انت لاچار ہویا تے کوئی پیش نہ گئی تدبیر سائیں حکم فقر دا قول دوں جائے نہیں
ते चले मुड़न तकदीर दे ओ तीर साई। ओ मेरा मां ते बाप ना भैन भाई ते चाचा ताया ना साक ना ओ वीर साई। दुनिया बिच हां बहुत उदास होया पैरों साडियों लाओ जंजीर साई। हुण छड तेनू दस जा किथे हुण छड तेनू दस जा किथे नजर आवना है जहरा पीर साई। तुसा जगत नवाया हेठ आसन हो वारस शादी बख्शो तकसीर साई। मोती चोग चंद शर्मिया साहब दे मोती चोग जिन्ना दी होवे ओयो नहीं ओ चोग दे दाने ते जिन्ना ते नजर मुर्शद दी होवे ओयो कमले बनन सयाने। जिन्ना ते नजर मुर्शद दी होवे ते ओ कमले बनन सयाने।